مستغیث یا غفور الرحیم صلوات لا الہ الا اللہ یا واسع کریم یا علیم الحکیم انکا علی کل شیء قدیر والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وخاتم النبیین وما ارسلناک الا رحمتا للعالمین صلوات وآلہ الطیبین الطاہرین المعصومین ولعنت اللہ علی اعدائهم ملعونین اجمعین بے شمار صبح و شام ضرب بے شمار من مات ولم یعرف امام زمانہ فقد مات میتۃ الجاہلیہ صلوات کریم اللہ تمام مومنین سادات و غیر سادات نو تمام شیعہ سنی نو معرفت امام زمانہ عطا فرما قائم آل محمد سائیں دا ظہور جل فرما سارے مومنین نو آقا دی زیارت نصیب فرما نبی کریم دا فرمان جس نے بھی اپنے دور دے امام دی معرفت حاصل نہ کی تھی وہ جتنا ہی پرہیزگار ہے جاہل مرسی جب تک معرفت امام نہیں جی بسم اللہ اتنے دن جو میں حدیث پڑھ رہا ہوں معرفت ہے کیا یعنی ایک ہر لفظ دی ایک ضد ہوندی جس طرح دن دی ضد ہے رات عالم دی بولو کالے دی عربی دی اجمی معرفت دی ضد ہے جہالت معرفت کیا ہے اور جہالت کیا ہے یعنی ایک بندہ آتا ہے کہ میں فلاں شخص نو جاندہ یہ معرفت نہیں جب تک پہچاندہ نہ ہوئے معرفت نہیں ہو سکتے جس طرح ایک صحابی کو لو پوچھا گیا کہ نبی پاک اس کہ جی میں بالکل نبی پاک دے قریب باندھا رہے انہوں نے پوچھا نبی پاک دے آبرو ملے ہو یا آئین یا وچ وقفہ ہے اس نے بھی کوئی نہ
یعنی جاننا اور ہے پہچاننا اور ہے. جب تک پہچان نہیں تیرے عمل اور شیطان دے عمل فرق ہی کوئی نہیں. یا علی مولا مشکل کشا. معرفت دی آسان تو آسان میں مثال دے دیں. نبی پاک فرمایا کہ میں نبی ہوں. ابو جہل معجزہ منگیا. یہ ہے جہالت. حالانکہ اس اعلان کیتا یہ صادق بھی ہے امین بھی ہے. یعنی جاندہ ہے یہ سچا ہے. تسلیم کیوں نہ کیتا اس نبی دا اعلان. پہچاندہ نہ ہے. اجے مینوں ہی اس گل دی سمجھ کھائی نہیں. میں تانوں کیویں سمجھا. وہ سمجھ آوے تو بندے بلندے. یہ جہالت ہے جڑا معجزہ منگے. حالانکہ اتنا مندہ ہے اتنا جاندہ ہے ابو جہل. نبی فرمایا اگر میں آکھاں اس پہاڑی دے پیچھے لشکر ہے من جاسے اس آکھے من ویسے. نبی فرمایا اگر جاؤ تے لشکر نہ ہوئے. ابو جہل آکھیا واتوی تینوں جھوٹا نقصایا سا اندھے سے نظر نہیں آیا. دیو یا علیمہ. اتنا جاندہ ہے محمد بن عبداللہ نے. مگر جل اعلان نبوت فرمائے نقل میں پڑے اس وات اس بندے تے اس سے کیڑا فرق ہے جیڑا نبوت دا کلمہ پڑھ کے آکھے میں شمع بھی ہاں قربان بھی ہو ساں تے نبی غدیر تے آکھے من لو علی سردار ہے. جیڑا نبی دی بات نہ مننے یا علی مولا مشکل کشا. پھر ابو جہل تے اس مسلمان ہے فرق ہی کوئی نہیں جیڑا نبی دی گل نہ مننے. ان تو سمجھ آ گئی نہیں. یہ ہے جہالت. معرفت دی کے تعریف. نبی معجزہ منگیا نبی اعلان فرمایا ابو جہل معجزہ منگیا. ایک جہالت آئی. نبی اعلان فرمایا نہ خدیجہ معجزہ منگیا نہ علی معجزہ منگیا. اور جناب خدیجہ دے لفظ تاریخ چند بی بی آکھے بے شک جیڑے فرشتے موسیٰ اور عیسیٰ کو لمدے آئیں اوہ فرشتے تواڈے کو لمدے نہیں. 15 بندیاں تو بغیر اجے تائیں یہ گل نہیں سمجھے بھی میں تو ان لائے کی دے جاؤں گا. بی بی آکھیا جیڑے فرشتے موسیٰ کو لمدے آن عیسیٰ کو لمدے آن بے شک اوے فرشتے تیرے نوکر ہیں اسا من گیا تو نبی ہیں. بی بی دے اس جملے تو ثابت ہویا کہ نبی دی بیوی جاہل نائی پڑھی لکھی آئے. توجہ ہے نا. یعنی بی بی توریت بھی پڑھ دی آئی زبور بھی پڑھ دی آئی. کوئی فرشتے توڑے کو لاندے جڑے موسیٰ اور عیسیٰ کو لاندے. اے ہے معرفت. جتھے جہالت آئی آج بھی جہالت ہے تے جدوں معرفت چوری ہے. آج نسلیں معرفت نہ ہوندی مٹی تے بائے کے ذکر حسین نہ سن دے. اے ہے معرفت. چونکہ نبی فرما دیتا ہے کہ ذکر حسین نسلیں پاک کرتا. جب تک اے معرفت نہیں کوئی عمل بھی قابل قبول. ایک اور مثال کلمہ پڑھ لیا لوگ نماز پڑھ دے پائے
نبی سد مارے جیڑے نماز تروڑ کے نبی کو لا گئے اے ہائی معرفت قاری سعید یوبئی بن کعب سارے ذاکر مولوی پڑھ دے یہ نہیں آئے لیٹ آئے نبی فرمائے دیر کیوں لائی اس جگہ جی میں آکھیا میں سلام پھیر کے ویسے نبی فرمائے کافر ہو گئے دوبارہ بیعت کر اصل نماز میں محمد جی ہو گیا یہ جہالت آئی آج بھی ہوا تقسیم ہے کچھ معرفت چن ذکر حسین نہیں چھڑ دے کچھ جاہل نادر ذکر دی لوڑی کوئی نہیں صرف نماز پڑھو تے نماز قبول ہی اس لیے جدے دل چ عشق حسین ہے کوئی نماز اس دے اعمال قبول ہیں تبھی تک گھبرات نہیں گئی سر یعنی آج بھی معرفت اور جہالت نال نال حق اور باطل نال نال ایک چپے دا فرق حق بھی نال ہے باطل بھی نال تے زمین اور آسمان دے درمیان اس تو وڈا حق کوئی نہیں چونکہ اللہ اپنے آپ نو حق آکھیا اللہ اے بھی آکھیا میں عرش تو کوئی لفظ بھیجیا ہی نہیں جس دی شکل اور صورت نہیں وکھائے حق ایک لفظ ہے نا آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی کو بندے پوچھ دے رہے بھئی حق کیا ہے آخری نبی نو اکھیوں نے اللہ جو فرمایا میں حق کا تے کوئی لفظ میں بھیجیا نہیں جیدی شکل نہیں وکھائی تا نبی نو آکھنا پیال حق ما علی حق والے پارٹیوں ہے جڑی نبی تے نبی دی آل دی معرفت رکھ دی تے جڑے نماز پڑھ کے نبی اور آل نبی دی معرفت نہیں رکھ دے وہ شیطان والی پارٹی یعنی کچھ نمازی ایسے ہیں جڑے شیطان نو راضی کرنے واسطے پڑھ رہے ہیں جڑے اس نماز نو محمد والے محمد تو افضل سمجھ دیں وہ شیطان دی پارٹی ہے جڑے انہاں نو افضل سمجھ دیں رحمان دی پارٹی ہے یا علی مولا تبھی تک گھبرات نہیں گئی سارے راجی بیٹھے ہو درود پڑھو آل رسول دے عزت رکھو ایک گل نبی فرمائی جس نے زمانے دے امام دی معرفت حاصل نہ کی تھی وہ جہالت امام نماز نہ پڑھ دے جڑے اعتراض کر دے نماز پڑھ کے نہ آیا جس امام حسن نو آکھیا کہ ہر روز اپنے نانے تے پیو دیاں تعریفہ کر دے راندے ہو نماز پڑھ کے آیا ہی نا تے حسد ابھرے اس مولا فرمایا کتا ہو کے انسان اج کی دے آ گیا وہ فوراً آیا انسان دی شکل چاہے تو جلے باہر نکلے اب پوچھو لالائندہ دے تو مولا دی ایک اور بھی حدیث کتے نو جڑا ایک لکمہ کھوائندہ وہ 70 نبیان دا قاتل ہے میں دیری دوئیں تا ودے ہوئے نا یہ کے بڑھ سے ہیں مولا 70 نبی دا قاتل ہے سرکار فرمایا سارے نبیان دا قاتل ہے جڑا کتے نو ایک گراں کھوائندہ مولا سارے نبیان دا مولا فرمایا میں 4 ٹنگا لے نہیں 2 ٹنگا لے کتے دی گال کی دیو یا علی مولا منتظر یا
تے اپنے آپ نو بچاون واسطے میں نکا جے ڈام ترائے کتے میرے وڈے بھراواں میں ماریا انہاں چکوایا ان مولویاں بھئی آئے ویکھو حدیث بھئی جیڑا گراں کھوائے وہ تا نبیاں دا قاتل ہے اپنے نو بچاون واسطے مولا فرمایا دو ٹنگا اللہ کتا جیڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے نبی اور آل نبی نال بغض رکھدا ہے ایسے کتے دی بخشش سکھائی نہیں چار ٹنگا اللہ ولی نو مان لائے اللہ جنت دے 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 دیو بھائی یا علی مولا مشکل یا اسنان علی اس من لے آئی چار ٹنگاں لے اس اپنی فطرت بدلی ہے پئیے اللہ دے ولی انگار ہیں میں نہ بھوکا جیڑا اللہ دے ولی نو نہ بھوکے ہووے کتا جنت چلا جاندہ جیڑا اللہ دے ولی نو بھوکے مسلط انسان ہووے کتا بن کے اٹھے تھے یار اتام ایڈیاں ساکت حدیثاں تے فرمان مولا دا دوری نے ان توبہ کر لے ہو نہ کوئی سنی ہے نہ کوئی شیعہ نہ کوئی وہابی کش دو پارٹیاں نے یا اللہ والے بن جاؤ یا شیطان ہو وہ کیویں اللہ درونی ہے یا حسینی ہو جاؤ یا یزیدی ہو جاؤ وہ کل نوے نہ کیا بھی یہ ملنگ بنیا پھر دائی اس بھی نہ دسیا میں سدھی گل تو اندسی اس سے لے توبہ دا دروازہ بند ہو جانا اعتراضات چھڑ دے پاکا نال جڑی شاہ نو نسبت ہوئے اس دا احترام بھی باگے ہوئے اور ویکو نیکو مولوی اتھے بھوک دا کھلا بزول جنا دے سومنو نہ احترام کرو تے نہ سکتے ویکو علم پاک نو سجدہ نہ کرو عیسائیاں سونے دا بنائے ہویا دروازہ وہ سال جھیک واری کھلیں دن دروازہ شیشے دا محل اس سے چک سوم پیا سوم ایک ہی انہا کہ جس کھچر تے عیسیٰ چڑے آئی وہ دا سوم لدھا سے اس سفیر روم یزید نو آکھے آئی اساں سومنو پوری عیسائیت سال ایک مرتبہ سجدہ کر دی جیڑا مور نبوت دا سوارے اے او دے لبن تے سوٹی لیندہ بیٹھا تُسی تو شیعہ سنی دے چیک کرے یزید آکھے ان قتل کرو عیسائی آئی جی میں تلوار گردن تے آئی اس کے راتی خواب ڈٹھا میں پاک محمد جام کوثر دلائے کے فرمائیں دن آ میں تیری انتظار تے آ میں آکھے جی میں عیسائی ہوں میں توڑا کلمہ نہیں پڑھیا نبی فرمائے تیرے دل اچ میرے حسین دی قبر آ گئی ہے تیرے تے جہنم حرام ہو گئی ہے مولا دا دوری نے توبہ کر لیا سر تے بان کان پھاد کے پاڑ چھڑ کے پاڑ او دی ذات نو سجدہ کرنے تے تصور اچ رکھتے ان سجدہ او دی ذات دا دسے اکھا ہے آئے رات جڑی اس رات نو ہندوستان ہے ہندو عورتاں یتیم دی مہندی ہتھاں تے لئی ودی ہے انہاں تک کلمہ ہی نہیں پڑھا پورے ہندوستان کوئی گلی ایسی نہیں جتھے یتیم دی مہندی دا جلوس نہ ہوئے
शाम गरीबां दी लोटे अरूसी खैमा जेले शामी उस चू समान लुटिया ना एक कुत्ता बना ना उस डिठा पे मेहंदी थाली पईया जिमें हाथ लावन लगा है ओदे हाथ तो पहले मेहंदी सुहा बन गई है। वो मेहंदी चू आवाज आई यतीम दियां भैणां दे हाथ लगे हुए हैं उन्हां दी हसरत नहीं पूरी हो सकी। ये उस शहजादे दे मसाइब दा अमर होया है। 28 रजब याद रात है माले मामल तू कासिम झुकया चाचे हनफिया नु इशारा किया बड़ो बहादुर अली दा पुत्र है। बारहवीं सरकार दी फौज दे जरनैल हैं जनाब मोहम्मद हनफिया। चाचे ने इशारा किया ने मामल दे नेड़े आए कोई कान च गल कीती ने इन्हां दी हिम्मत वेखो ना निके मौला इन्हां नू बख्त लाए नसीब होवन भैणां नू मावां नू। इन्हां दा रोवण वेख के मैनू रिवायत याद आई सखी हुसैन पुछदे न है हनफिया यतीम के गल कीती है जनाब हनफिया दिन में नहीं को जाके चाचा जंगलों के सफर हो सकता है मैं आवा ना आवा मेरे कबूतरों का ध्यान रखा है। कई शक च बह गए हो जिन्ना कबूतर अकबर दी बहन नू अकबर दी बरछी दी इतला दी आई कुछ शहजादा नाल लाए गए हैं कुछ घर इन्ना कुत्तियां उन्होंने मार छोड़िया है जिन्होंने जानवरों का इतना ख्याल है उन्होंने 6 महीने के बच्चे इन्ना प्यासे मारे या यजीदी हो जाओ या हुसैनी हो जाओ और नबी दे मत्थे लगना ने तो हुसैन दा मातम कीता करो। कई बार इजाजत मिली ने सात वारी तो शहजादे दी मां इजाजत मंगी नहीं मिली आखिरी बार 9वीं बार मिली सुबह दी नमाज तो बाद थके हुए हुसैन कुर्सी ते कब्जा तलवार ते मत्था अखी बंद है कोई लम्स महसूस किया ने शहादत तो वड्डा मैं तो जुमला सुनाऊं अख खोली ने ना तो एक नौखेज 13 साल का शहजादा है कदी हुसैन दे पैरों नाल सज्जा रुखसारा लेंदे कदी खब्बा लेंदे कदी जूतियां चुमदे आ जेड़े बुढ़ड़े बैठे हो उस वेले हुसैन नू हसन याद आया ते हुसैन नू अपना बचपन याद आया भाई छोटे होंदे अम्मा सज्जे जानू ते हसन नू बहंदे सारी तस्वीर हुसैन दे सामने चली खब्बे जानू ते हुसैन बतूल एक लुकमा तोड़िया हसन नू आखे ना अद्धा तू खा अद्धा हुसैन खावे वत हुसैन नू बचपन याद आया नाना दुआ बिरावां नू मोहर ते चाक गलियां फिराइंदा शहजादे नू चाक जोली च बहाया लब चुमे ने अखी चुमिया ने
گردن چمی نے پر میں نے حکم کر میرا بچہ شہزادہ قاسم آتا چاچا میں رات دا پرنے اے بھائی شرم والے اس مجلس سے اٹھی جاؤ جیڑے مکان دیونا چاندے ہو اس مانو جیڑی مہندی نہیں لا سکی جیڑے مکان انہا سینین دیونے چاندے ہو جیڑیاں بیرانو سیرہ نہیں پوا سکیاں آج دی مجلس سے چوبا پتہ نہیں زندگی دیتا پتہ کوئی نہیں بھلا انہیں چاچا میں رات دا پرنیا میں پوچھنے آیا میں تواڈی پاک شہزادی نو وصیت کیڑی کراں اے دیاں دے حصے دا جملہ سیازادیاں ماما دے حصے دا جملہ حسین فرمائندن ون میری دین و آگ میری شہادت تے کوئی رومن دیوی تے رو لئی میرے بعد برکہ دیونا پوی تے دے چھوڑی میرے بعد رسیاں پامنیاں پمنی تے پا لئی میرے بعد قید نبھامنی پوی تے میریاں ماما تے پھوپیاں دے نال ٹر جاویں شہزادہ آئین خیمے دے بوئے تھے سر جھکائیں استقبال واسطے حسین دی پاک دی اٹھن سر جھکا کے شہزادہ دکھل ہے کوئی رومن دیوی تے رو لئی میرے بعد برکہ دیونا پوی تے دے چھوڑی کڑیاں پاک کے میریاں پھوپیاں نال شام لگی ونی اے آدھے ہوئے بلا تشبیح پچھلے پیروں تے شہزادہ ہٹیا ہے حسین دی دیوال کھول کے آتی ہے ایک میرے سوال دا ہی جواب دیتی جا تیرے بعد کہیں رومن دیتا تا رو لائسا کڑیاں پا لائسا قید نبھا لائسا شہزادہ ایک گل دسی جا جدہ قید نبھا کے وطن تے آما میں وینا کی دے بھلا انہیں جڑے ماتمی تے ازادار بیٹھے ہو او مولا تواڈی مودت چیزا آپ چڑھایا ہے مولا زینچ آپ بہایا ہے بہو اوکھی ڈیپٹی آئی 8 محرم نو دسے سا مولا بات یا صابر کوئی کائنات چوکھاؤ اے جڑا علم اونچا لیندے ہو 72 فٹ لاونا اے مولا حسین دی سنت ہے اس رات نو اونچا علم آقا حسین لوایا ہے داویں دی صبح دی نماز تو بعد مولا عباس نو حکم دیتا نے علم تلے کھلو رہا باویں برچھی لگ گئی تھائیں کھلو کے ویک باویں تیر لگے ادھے مجمع نہیں سمجھیا ایک شہزادہ قاسم تے غازی آکھیا اتنی اجازت دے میں طریقہ تدا سلائیں تاں اچھے ٹبے تے کھلو کے آکھیا نے قاسم سجے قاسم کھبے واگ موڑ ہون گھوڑے نو کاوا دے ہون زین چو اٹھی کے ارزق دا سار قلم کار جدہ سار قلم ہویا بوئے چو آواز آئیے فضل دی حیاتی ہوئے لازمت للہ آفرین بھائی مرحبا مولا تیری محنت قبول کرے مولا تین اس مشن چہور کامیابی دے وے میاں نواز تیری انجمن پاک مرشد اس مشن چہور ترقی دے وے او بھی ٹائم آیا ہے قاسم سجیوں ڈٹھا ہے نیزے کھبیوں نیزے اگے نیزے پیچھے نیزے جدہ نیزے اچ گری گیا ہے نا ایک گل اور سمجھو تاں وین کرے سا کربلا دے 2 شہید ایسے جنت پتھر وس دے رہے ایک حسین دوجہ 13 سالان دا شہزادہ کوئی سجیوں پتھر ورندہ قاسم آدھا چاچا با وات پتھر سامنے آیا بابا حسین ایک باری سارے آنکھوں ہائے یتیم ہائے یتیم
سارا مجمع عورتاں مرد آکھو ہائے قاسم گھوڑے دی گردن چاہت پائے نے آکھیا نے بابا میری ماں دی پارت ہوئے ایک گل حسین کیویں سنی ہے امام حسین علی اکبر در پیدل گئے ایک راز 12ویں امام آکے دسے سے شہزادہ قاسم در ذوالجنات چڑھ گئے اے بھی ایک راز ہے اے 12واں امام آکے دسے سی ایسا تو یہ پڑھنے آنا بھئی یتیم نال پیار کتنا آسو ذوالجنانو آدھے کھلن ذوالجنان ساری زندگی میں تینو چابک نہیں مارے میرے یتیم بطریے صدے آئے آج بھجنا نہیں آج اڑنا ہے ذوالجنان دے پر نکلے جتھے قاسم صد مارے آئے حسین اتھے لتھے وات پریشان ہو گئے جس صدے آئی نظر کیوں نہیں آندہ اجائی نے سمجھے ہوئے او تقسیم تھی گئی آئی لاش قاسم دی شبیر دے آندیاں توڑ مظلوم دے پہنچن تو پہلے بھاج گئے ہن لاش تے او جا صاحبن رے دے باقی ہن سوم گھوڑے آن کے تروڑے میں در وکیا جڑا پورا محرم نہیں رنا وچھا کے چادر او خاک ہوتے ہو بیٹھا لاش قاسم دی جوڑے ایک ٹکڑا چاہندہ ہے لاش جڑیندہ ہے دوجا ٹکڑا چاہندہ ہے اور جڑے بڑھڑے سید بیٹھے ہو میں نے نوکر سمجھ کے معافی دیوے آئے حسین ایک او منظر ڈٹھا ہے بدریہ دلا چھوڑ نہیں پائے گئی حسین ڈٹھا ہے جڑے گھوڑے قاسم نو پمال کر کے بھج دے وڈے آئے اور سیدہ حسین اسے لے یتیم دلا چھوڑ دیتی ہے انہا بھج دے گھوڑے اندنال ایک بڑھڑی بھج دی وڈی حسین آدن میرے خالی ولن علی اماں کیوں تکلیف کی تھی نے میرے زخم پہلو والی اماں کیوں تکلیف کی تھی نے بی بی چٹے والے خاک رلا کے آدھی ہے گانے آلے ہاتھ دی انگلی نے او تینو کیتھ گولا سمت لے ہاتھ بھی مرین دی ودی ہے بچڑے نو ساتھ بھی مرین دی ودی ہے ماں پتر کٹھی لاش کی تھی جیڑی بن گئی ہے وہاں لائیس امام حسین ستویں کنات دے اندروں آئے قاسم دی ماں دیئے چنگا کیتا ہی تھکا ہویا ہوں میرے بچڑے دلاش نو چھائی میں راضیا او چلے حسین چہرے تے ماتم کیتا تو کیوں نو کریں دا حسین جیا صابر منہ تے ماتم کرن لگائیں قاسم دی ماں دے سامنے بائے کے آدن جے دفن دے کب اللہ شہدی آندہ بان وچ میں دفنا او مینو کوئی حصہ حوصلہ میرا پتر نہیں ثابت ملیا بہو پھریاں ویچ سارا او کل جسم دا مینو آدھ ملیا ہون راج کے ماتم کر لے ہو جی سیدہ دن ساریاں یتیم دا ماتم کرو ایک سیدہ دیئے جیڑی پھوپیاں دے گو ہاتھ جڑیں دی ودی آدھی پھوپی زینب میرے پیو نو آنکھ کانڈ کرے میں وارث دلاش تے وارث دلاش تے آکے آدھی ہر بیوہ اجڑی او دی کیتے ہوندی آس ہے
پیکے گھر دی یا صابر گھر دی آسوتے زندگی دی راہ آدھی مینو پاک حویلی آدھی مینو ڈسیا میں کین بننا ہے آدھی میں چاچے دے گھر بنیا یا پیو دے گھر بنیا آدھی نہ کوئی میرا ساور رہا آدھی میں تفخر کرا وچ سئی میں نو چاچے دی تھئی میری دل دیا دل وچ رہی ہون لاش تیری تے روما میں یا شام دی قید ماتم یتیم